محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب رب کی توحید کا نعرہ بلند کیجئے۔ نعرہ تکبیر بلند آواز کے ساتھ، نعرہ تکبیر۔ اپنے دونوں ہاتھوں کو اٹھا کے بیداری کا ثبوت دیجئے، رب کی توحید کا نغمہ بلند کیجئے۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ اتنا بڑا مجمع، آپ کی آواز، آپ کے جذبات کا آواز کو ساتھ دینا چاہیے۔ آپ کی آواز آپ کے جذبات کا ساتھ نہیں دے رہی۔ دونوں ہاتھوں کو اٹھا کے رب کی کبریائی کا نغمہ بلند کیجئے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان صحابہ، عظمت اہل بیت، مسلک حق، مسلک اہل حدیث، علماء اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث، قاری احمد حسن ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تستوی الحسنۃ ولا السیئۃ، ادفع بالتی ہی احسن، فإذا الذی بینک وبینہ عداوۃ کأنہ ولی حمیم۔ شان والے نے بڑے حرف یارو،
الف بے تے جیما دا مل کوئی نہیں جڑیاں نام محمد نو لگن اینا سونیا میمان دا مل کوئی نہیں جڑیاں نام محمد نو لگن اینا سونیا میمان دا مل کوئی نہیں تے جیڑی دیندی رہی سونے نو لوریاں اس بیگن شیمان دا مل کوئی نہیں جس گود وچی میرے آقا کھیڑے اس دائی غلیمان دا مل کوئی نہیں ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ ماشاءاللہ پڑھو سارے درود پاک صلی اللہ کرسیاں تے بیٹھے بھی ماشاءاللہ درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات ماشاءاللہ میرے تو قبل عظیم سکالر حضرت مولانا رانا محمد شفیق خان پسروڑی صاحب حافظہ اللہ بڑا جاندار شاندار خطاب فرما چکے ہیں اور مبلغ اسلام مولانا حافظ محمد عثمان ساجد صاحب حافظہ اللہ اور میرے بعد انشاءاللہ خطیب پاکستان خطیب اسلام حضرت مولانا قاری محمد یاسین حیدر صاحب حافظہ اللہ انہاں دا جاندار شاندار خطاب ہوئے گا میں مبارکباد پیش کرانگا ساڑھے بھائی محترم جناب مولانا سیف الرحمن توحیدی صاحب سفیر امن مجاہد اسلام مبلغ اسلام محترم جناب حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ مقامی جماعت انتظامیہ اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات اج دی کانفرنس دا عنوان سیرت تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دی ساری سیرت امت واسطے آئیڈیل اور نمونے آپ علیہ السلام دیاں شادیاں امت واسطے نمونہ آپ علیہ السلام دیاں خوشیاں امت واسطے نمونہ محبوب علیہ السلام دے گھریلو معاملات امت واسطے نمونہ نبی پاک علیہ السلام دیاں صبح تے شامہ دن تے رات امت واسطے نمونہ آپ دی نماز آپ دا روزہ آپ دا حج آپ دا عمرہ امت واسطے نمونہ حضرات آپ علیہ السلام دا جہاد کرنا کاروبار کرنا امت واسطے نمونہ لیکن آج دی نشست دے اندر میں تساں احباب دے سامنے نبی پاک علیہ السلام دی سیرت دا ایک ایسا پہلو بیان کرنا چاہنا
جس سیرت دے پہلو نو ویک کر کے میرے پیغمبر دے دشمن بھی محبوب دے سجن بن گئے. جس سیرت دے پہلو نو ویک کر کے نبی پاک علیہ السلام دا او سیرت دا پہلو ویک کر کے جانوراں بھی کلمہ پڑھنا شروع کر دیتا. حضرات آئیے اللہ تعالیٰ نے اس پہلو دا تذکرہ سیرت دے پہلو دا تذکرہ اس انداز نال فرمایا. بڑے پیار بڑی محبت نال قرآن پاک دی آیا مبارکہ سماعت فرمانا اور بڑے محبت نال پیار نال سماعت فرمانا اور انہوں غور کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماندے نے وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادْفَعْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ. فرمایا اے محبوب جی برائی تے اچھائی برابر نہیں ہو سکتی. وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ نیکی اور برائی برابر نہیں ہو سکتی. سونیا میں رب کہنا ادفع باللتی ہی احسن سونیا برائی دا دفاع اچھائی نال کرنے نفرت دا دفاع پیار نال کرنا ہے سختی دا دفاع نرمی دنال کرنے. اے کائنات دے ربا جدوں میں نرمی اختیار کرانگا تو کی عطا کریں گا. عرشاں والا رب نالی اپنے پیغمبر نو کہندے اللہ فرماندے نے سونیا جدوں تسی پیار نفرت دا جواب پیار نال دیو گے محبت دا جناب نفرت دا جواب محبت نال دیو گے گرمی دا جواب نرمی دل دیو گے پھر ہوئے گا کی تواڈے دشمن بھی اپنے بن جان گے تواڈے تو دور جان والے بھی قریب آ جان گے. رحمت کائنات علیہ السلام نے اپنی زندگی دے اندر قدم قدم تے اس پہلو نو پیش کیتے اور میرے پیغمبر دی اس نرمی دے فائدے اللہ دا قرآن اعلان کر رہے. اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ. اللہ فرماندے نے سنیا محبوبا اگر تسا محبت دے پھل نہ برسان دے اگر تسا نرمی اختیار نہ کر دے آج جڑا بلال حبشے تو چل کے آئے تو آڈے قریب کدی نام داؤ سلمان تو آڈے قریب کدی نام داؤ سویب تو آڈے قریب کدی نام داؤ اے تو آڈیاں نرمیاں نے محبوبا جدی وڈا کر کے دوروں دوروں چل کے تو آڈے قریب آگے نے لوگے. اللہ کو اکبر اللہ کائنات دے لوگو میرے پیغمبر صلی السلام نے نرمی کیتی ہے تے امت نو نرمی دا پیغام دیتے. آئیے چند مثالاں دے کے اپنی بات نو زیادہ طویل نہیں کرانگا اپنی بات اختتام لے کے جاوانگا. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ اور دن غشر دے جیدوں سوال ہونگے دن غشر دے جیدوں سوال ہونگے یارو شافے ساڑے آمینہ دے لال ہونگے. گج کے کو سبحان اللہ. یا اللہ جنہیں آ کر کے بیٹھے نے قیامت والے دن سارے انو سونے دی شفاعت نصیب فرما.
ماشاءاللہ سونے دی شفاعت چاہندے ہو اللہ ذرا محبت نال سونے دی نعت پڑھیے میں بھی پڑھنا تے تسی بھی پڑھو اور جدوں حشر دے دن نو سوال ہون گے شافے ساڈے اوتھے آمینہ دے سارے سارے بولو شافے ساڈے اوتھے آمینہ دے شاپے ساڑے سارے اوتے آمینہ دے لال ہونگے اور جنتانو جاوے گی سواری آپ دی وہ جنتانو جاوے گی سواری آپ دی جنتانو جاوے گی سواری آپ دی نال نال حضرت بلال ہونگے نال نال حضرت بلال ہونگے جدوں دن حشر دے یاروں سوال ہونگے شافے ساڑے ہوتے آمینہ دے لال ہونگے اور جملہ سن کے تڑپ جانا خدا را جیڑے پڑھ دے درود صدا آپ تے اور جڑے پڑھ دے درودی صدا آپ تے وچ جنتاں دے آقا دے او نال ہونگے وچ جنتاں دے آقا دے او نال ہونگے شافے ساڑے ہوتے آمینہ دے لال ہونگے اور آپو آپی سبنا نو پئی ہوئے گی آپو آپ سب نانو پئی ہوئے گی آپو آپی سب نانو پئی ہوئے گی پر آقا جی نو ساڑے ہی خیال ہونگے اللہ اللہ میں قربان جاوا نبی پاک علیہ السلام دی زندگی تے غور کرنا میرے پیغمبر دے کردار تے غور کرنا حضرت زید بن ارقم رضی اللہ عنہ کو بیان کر دینے ایک دن میرے پیغمبر علیہ السلام اینے کر کے صحراب دے اندر نکلے نے اور گلاں والے دے عباسیہ بڑیاں محبت تے بڑے پیار دیاں گلاں میرے پیغمبر چل دیاں ایک مقام تو گزرے نا نبی پاک نے ویکھے ایک خرنی بنی ہوئی ہے ادھے گلے دندر رسی ڈالی ہے میرے پیغمبر قریب تو گزرے نا ہرنی بول کر کے کہندی محبوب جی آج جڑا تواڈا صحابی ہے ہائے خائے میں قربان جاواں میرے پیغمبر نو کہندی سونیا آج جڑا تواڈا صحابی ہے انہوں نے مینوں شکار کیتا ہے مینوں پکڑ کر کے بن دیتے نہ تے مینوں ذبح کر دے تے نہ تے مینوں چھڑ دے میرے چھوٹے چھوٹے بچے کئی دناں دے بھکھے پیاسے سونیا محبوبہ اپنے صحابی نو کیوں مینوں چھڑ دیو اللہ میں اپنے بچیاں نو دودھ پلاواں میرے پیغمبر نے صحابی نو بلایا آپ فرماندے نے صحابیہ اس خرنی نو چھڑ دے اپنے بچیاں نو دودھ پلائے صحابی کہندے سونیا میں نو چھڑ دیتا تینے واپس کوئی نہیں آنا میرے پیغمبر فرماندے نے صحابیہ چھڑ تو دے زمان تا میں دینا ایک خرنی واپس ضرور لوٹ کر کے آئے گی میرے پیغمبر دے صحابی نے نو چھوڑ دیتا ہے لوگوں توجہ کرنا اینے کر کے ہرنی دوڑ کر کے اپنے بچیاں کو لے جان دیئے بچیاں نو دودھ پلام دی پئیے میں کہنا نالے بچیاں نو دودھ پلام دی گئے گی نالے کہن دی گئے گی او بچیو جلدی جلدی دودھ پی لو میں محمد پاک نال وعدہ کر کے آئی ہوں اللہ اکبر اللہ میں واپس جانے بچیاں نو دودھ پلائے واپس آگئیے اللہ اکبر اللہ میرے پیغمبر فرمان دینے ویسے صحابیہ اس خرنی نو اللہ واسطے آزاد کر دے صحابی کہندے سونیا جاؤ میں اللہ واسطے اس خرنی نو آزاد کر دیتے میرے پیغمبر دی نرمی دا پیدا جانورانو اللہ اکبر اللہ نبی پاک نے جانوران تے نرمیاں کیتیاں لوگو اللہ دی قسمیں میرے پیغمبر
پیغمبر نے جدوں فرمایا جا جا ہرنی تینوں آزاد کر دیتے، اے خرنی انج کر کے نالے جناب دوڑ دی جاندی ہے، نالے اپنے پیر اگلے زمین تے مار دیے، نالے کہندی سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ، نالے ایک کہندی جاندی ہے تے نالے پڑھ دی جاندی اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں کائنات دے لوگو، اے میرے پیغمبر دیاں نرمیاں، میرے پیغمبر نے جانوراں نال وی نرمیاں کیتیاں، اج دا مسلمان اپنے باپ نال نرمی نہیں کردا، اج دا مسلمان اپنی ماں نال نرمی نہیں کردا، اج دا مسلمان اپنے بھراواں نال نرمی نہیں کردا، اج دا مسلمان اپنی بہناں نال نرمی نہیں کردا، اج دا مسلمان اپنے رشتہ داراں نال نرمی نہیں کردا، اج دا مسلمان نال کھڑا گون والا نمازی، صف دے اندر کٹھیاں کھڑا گون والا نمازی، وہ دیتے نرمی نہیں کردا۔ وہ کلمہ اس پیغمبر دا پڑھئے جن نے جانوراں نال وی نرمی کیتی ہے۔ اگلی گتی سماعت فرمانا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام ایک دن اپنے صحابہ نال کر کے مدینے دے بازار دے اندر نکلے، توجہ میری طرف کرنا، رحمت کائنات علیہ السلام اینے کر کے مدینے دے بازار دے اندر نکلے نے، چل دیاں میرے پیغمبر ایک انصاری صحابی دے باغ دے اندر داخل ہوئے، وہ گلہ والے دی عباسیہ پسرور دے گردو نوات وان والیا دوستا، سننا حدیث پاک تے امام تادا کرنا، اپنے پیغمبر دے کردار تے غور کرنا اور اپنی سیرت تے غور کرنا، میرے پیغمبر دی سیرت تے غور کرنا اور اپنے معاملات تے غور کرنا۔ رحمت کائنات علیہ السلام ایک انصاری صحابی دے باغ دے اندر داخل ہوئے نے، اس باغ دے اندر ایک اونٹ بنیا گئے، انہیں میرے پیغمبر نو ویکھیا تے اچھی اچھی رونا شروع کر دیتا۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر نے اونٹ نو روندیاں ویکھیا، نبی پاک کولوں برداشت نہ ہویا، رحمت کائنات علیہ السلام اینڈ کر کے تیز قدماں دے نال چل دے اونٹ دے قریب گئے نے، میرے پیغمبر نے اونٹ دی کن پٹی تے جا کے ہاتھ رکھیے، صحابی کہندے نے میرے پیغمبر دا نرم غاتی اونٹ دی کن پٹی تے لگیے، روندا اونٹ چپ کر جاندے۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں، او میرے پیغمبر نے روندے جانوراں نو چپ کرایا، تو روندے بھراواں نو نہیں چپ کرا سکدا، تو روندیاں ماواں نو چپ نہیں کرا سکدا، تو روندے باپ نو چپ نہیں کرا سکدا، تو روندے مسلماناں نو چپ نہیں کرا سکدا۔ میرے پیغمبر نے فوراً آرڈر جاری کیتا، آپ فرماندے نے میرے صحابیو بلاؤ اس اونٹ دے مالک نو بلایا گیا، آپ فرماندے نے اوے اونٹ دیا مالک کا گل سونی، تیرے اونٹ نے میرے اگے شکایتاں لگائیاں نے کہ میرا مالک میرے کولوں کام زیادہ لیندے تے چارہ تھوڑا دیندے، لہذا جانور دل نرمی کریا کرے۔ وہ لوگوں میرے پیغمبر نے پیغام دیتا نرمی کرو۔ اگلی گتی سماعت فرمانا، رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا امام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے، ایک دن میں اپنی ماں دے کل بیٹھیاں رحمت کائنات علیہ السلام دے صحابی فرمان دینے، میں اپنی امی جان نو کہن لگیا، امی جان میں نبی پاک دا کلمہ پڑھ لیے تے تسی بھی سونے دا کلمہ پڑھ لو، تسی بھی ماشاءاللہ
شیر اسلام حضرت مولانا حافظ محمد یوسف پسوری صاحب تشریف لائے نے. توجہ میری طرف کرنا, زیارت کرو, توجہ میرے وال کرو. حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے خدا را توجہ کرنا, میں اپنی بات نو سمیٹنا چاہ رہے ہیں. میرے پیغمبر علیہ السلام دے صحابی فرماندے نے امی جان کلمہ پڑھ کے مسلمان ہو جو, میں بھی سونے دا کلمہ پڑھے تے تسی بھی کلمہ پڑھو. اور نوجوانوں میں توانو دعوت دینا چاہنا, اپنے ماں باپ نو نماز دی دعوت دیا کرو, اپنے ماں باپ نو نیکی دی دعوت دیا کرو. دعوت دین دیو اپنے ماں باپ نو بھی دعوت دیا کرو, بہنا پراواں نو بھی دعوت دیا کرو, رشتہ داراں نو بھی نیکی دی دعوت دیا کرو, گھر والیاں نو بھی نیکی دی دعوت دیا کرو. میرے پیغمبر دے صحابی کہندے نے امی جی کلمہ پڑھ کے مسلمان ہو جو. حضرت ابو ہریرہ دی ماں نے کلمہ پڑھن دے بجائے میرے پیغمبر علیہ السلام دے بارے سخت الفاظ بولنے شروع کر دیتے. میرے پیغمبر نو گالیوں تے مندے دینے شروع کر دیتے. حضرت ابو ہریرہ اٹھے نے چل دے میرے پیغمبر کو آئے, آ کر کے کہندے نے سونیا اڈ تین تکا ہوگی دل دکھ آئے. ابو ہریرہ کی کہنا چاہنے سونیا ماں میری تے توانو گالیاں کٹ دیے. ابو ہریرہ کی کہنا چاہنے سونیا میرا دل کر دے دعا کر دیو اللہ میری ماں نو ہدایت عطا کر دے. میرے پیغمبر نے اے نہیں کیا. ابو ہریرہ آپے تے کہندا پیا سے کہ میری ماں توانو گالاں کٹ دیے تے میں او دے واسطے کیویں دعا کرانا نا. میرے پیغمبر نے نرمی دا مظاہرہ کیتے, رحمت کائنات نے نفرت دا جواب پیار نل دیتا ہے. میرے پیغمبر نے گالیاں دا جواب دعاواں نل دیتا ہے. اللہ رحمت کائنات نے اس سے ویلے رحمت والے ہاتھ اٹھا لے. آپ فرماندے نے اللہم خدی ابی ہریرہ, اے اللہ ابو ہریرہ دی ماں دا ملے کیوں میں نو گالاں کڑ دیے, لیکن میں تیرا پیغمبر دعا کرنا اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت نصیب کر دے. حضرت ابو ہریرہ کہندے نے میرے پیغمبر نے ہاتھ والے دعا والے ہاتھ اٹھائے ہوئے نے. ایڈ میں اپنے گھر وال چل پیا, چل دیاں اپنے دروازے تے پہنچیا نا, دروازہ کھٹکھٹایا. میرے پیغمبر علیہ السلام دے صحابی فرماندے نے میری ماں ان کر کے نالے دروازہ کھول دی پئیے تے نالے پڑھ دی پئی اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. میرے پیغمبر دی نرمی دی وڈا کر کے حضرت ابو ہریرہ دی ماں نو ایمان دی دولت مل گئی ہے. اللہ اکبر. اگلی حدیث سماعت فرمانا. میرے پیغمبر دے صحابی حضرت انس بیان کر دینے رحمت کائنات علیہ السلام دے نالے ایک یہودیاں دا بچہ بڑا پیار کر دے, بڑی محبت کر دے. لوگوں توجہ کرنا, کئیاں دنہ تو میرے پیغمبر نوے بچہ نظر نہیں پہ آندہ. ایک دن میرے پیغمبر علیہ السلام سے آبا نو کہندے نے ویسے آبیو میں نو فلاں بچہ نظر نہیں پہ آندہ, سونیاں تے کئیاں دنہ دا بیمارے. میرے پیغمبر فرماندے نے چلو میرے صحابی اس بچے دی تیمارداری کرن واسطے چلیے. پوری کائنات دا امام اپنے یاراں دے نال این کر کے مدینے دی گلی جمدرے یہودیاں دے دروازے تے چل دے میرے پیغمبر پہنچے, دستک دی اجازت لے کے اندر داخل ہوئے. رحمت کائنات بچے دے قریب جا کر کے بیٹھ گئے, بچے دی خیریت دریافت کی تھی. میرے پیغمبر نے دیکھیا بچہ موت و حیات دی کشمکش دے اندر ہے. اللہ اکبر. اللہ فرماندے نے بیٹا کلمہ پڑھ کے مسلمان ہو جا. این کر کے بچے نے اپنے باپ دے چہرے وال ویکھیا نا, آ ویکھنا میرے پیغمبر دی نرمی دے فائدے. رحمت کائنات فرماندے نے پترا کلمہ پڑھ کے مسلمان ہو جا. اے بچہ اپنے باپ دے چہرے وال ویندا ہے تے باپ بول کر کے کہندے بیٹا من لے محمد دی گل من لے, اے جو کہندا پے ٹھیک کہندا پے آئے. تے بچہ کلمہ پڑھ دے, اینے کلمے دے غرم مکمل کیتے نے, ادھر ساواں پوریاں ہو گئیاں نے. میرے پیغمبر علیہ السلام نے ویکھیا بچہ اسلام دی حالت دے اندر فوت ہو گئی ہے. آپ پڑھ دے نے الحمدللہ الذی انقذہ من النار. اے اللہ
تیرا لاکھ شکر ہے آڈی تیرے نبی دی نرمی دی وڈا کر کے ایک یہودی نو اسلام دیاں دولتاں نصیب ہو گئیاں نے اللہ اکبر اللہ کیسا کردار ہے میرے پیغمبر دا کیسی نرمی ہے میرے پیغمبر دی پھر کیوں نہ محبت پیار نل میں کہہ جاواں اے خواب دی جہانا دا مدنی دلارا سونا کمیلی والا لگے پیارا پیارا جنہ سونا پیارا لگ دے اوڈی اچھی کو سبحان اللہ ماشاءاللہ سارے کو سبحان اللہ جاگ جو پسوری صاحب دا جاندار شاندار خطاب ہونے والے حیدر صاحب نے ماشاءاللہ انہاں بھی کمال کرنے انہاں دیان تو پہلا درہ بیدار ہو جو اے خواب دی جہانا دا مدنی دلارا سونا کمیلی والا لگے پیارا پیارا خواب دی جہانا دا مدنی دلارا سونا کمیلی والا لگے پیارا پیارا تاج تخت والی جس دی کر دے غلامی وہ تاج تخت والی جس دی کر دے غلامی آئے نوری جی دے در تے دیون سلامی تاج تخت والے جس دی کر دے غلامی وہ نوری جی دے در دے دیون سلامی وہ دکھیاں غریباں تے کمزوراں دا غامی بلالاں زبیراں دی اکھیاں دا تارا آپ دی جگانا دا مدنی دلارا سونا کمیلی والا لگے پیارا پیارا اس پیغمبر نے نرمی دا حکم دیتا تے کیڑے کیڑی جگہ تے نرمی کرنی چاہی دیئے اگر میں ڈیٹیل جندر چلا جاواں 1.5-2 گھنٹے درکار نے لیکن 2 مثالاں دے کے اپنی بات اختتام لے کے جانا چاہنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی عمر 25 سال ہے رحمت کائنات نے پہلا نکاح حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دنال کیتا حضرت خدیجہ میرے پیغمبر دے گھر دے اندر دلخن بن کے آگیاں گلاں والے دیا باسیاں اللہ دی قسمیں بڑے پیار تے بڑے محبت دیاں گلاں میرے پیغمبر علیہ السلام حضرت خدیجہ ایک دن اپنے گھر دے اندر تشریف فرما نے میرے پیغمبر دے دروازے تے کسی نے آواز لگائی اے محمد دے گھر والیو آڈ تو آڈے دروازے تے خلیمہ سادی آئیے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ اٹھیاں نے جا کر کے دروازہ جناب کھولیے حضرت خلیمہ نو نال لیے میرے پیغمبر نے ماں خلیمہ نو آمدیاں ویکھیا نا این کر کے اپنی چادر بچھا دیتی ہے اللہ اکبر اللہ حضرت خلیمہ میرے پیغمبر دے قریب آ کر کے بیٹھ گیا نے میرے پیغمبر دیاں کھانچواں سنے نالے ماں دنال گلاں کر دے پینے نالے آپ علیہ السلام فرمان دے پینے وارے قسمت آج میری امی جان میں نو مل واسطے آئیاں نے اللہ اکبر اللہ لوگوں میرے پیغمبر نے تیرے رضائی ماں نلوی نرمیاں کیتیاں نے اللہ اکبر اللہ آڈ میں ویکھا معاشرے دے اندر ماما روندیاں نظر آمدیاں نے ماما دیاں کھانچواں سو نظر آمدے نے اللہ اکبر اللہ میں پچھلو دنوں ایک عجیب منظر ویکھیا ایک کار دے اندر گیا اللہ تعالیٰ نے بڑا سونا مکان بڑی کوٹھی عطا کی دیئے اللہ اکبر اللہ اینڈ کر کے گرمی دی شدت اللہ دی قسم ممبر تے بیٹھا اللہ لوگو میں بہت وضو بیٹھا تے اللہ دا قراب دی قسم اٹھا کے گل کر لگا ماں ایک خوبصورت مکان خوبصورت کوٹھی اللہ اکبر اللہ تے اس کوٹھی دی باہر لے کونے دے اندر ایک مائی لیٹیے پھٹے پرانے کپڑے پائے نے اللہ اکبر اللہ تے میں جس گھر دے اندر گیا اس جناب نوجوان نو پوچھیا میں کہا نوجوان اے تیری کی لگ دیئے نوجوان کہندا مولانا اے میری ماں تے بیمار ہے اللہ اکبر اللہ میں کہا تو بیمار ہوندا سے تیری ماں نے تینو کدی گھروں باہر نہیں سی نکالیا اللہ
اللہ اکبر اللہ تو بیمار گندا سے تیری ماں تینو سینے لگام دی راتاں دیاں نیندراں قربان کر دیندی کہندی مولانا کہندا مولانا میری ماں نو کھانسی دی پرابلم ہے دمے دی پرابلم ہے اللہ اکبر اللہ کھانسی کر دی میرے بچے پریشان ہو جاندے نے اوے بدبختا تیریاں پریشانیاں واسطے اپنی ماں نے اپنے سکھ پلا دیتے اپنیاں راتاں دیاں نیندراں پلا دیتیاں آج تیری ماں نو سکھاں دی لوڑے تے تو کہنا میری ماں دی کھانسی دی وجہ کر کے میرے بچے پریشان ہو جاندے نے نا اپنی ماں دل نرمی کریا کرے یہ تے ادوں پتہ چلدا جدوں ماواں ٹر جاندیاں نے اوے ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں ٹر جان جے کوار تے ماواں لب دیاں نہیں ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں ٹر جان جے کوار تے ماواں لب دیاں نہیں ہر ماڑی تھاں تو ماواں یارو روک دیاں ممدا منہ وچوں بول جے نکلے ٹوک دیاں جگ وچ انجی مفت سلاواں لب دیاں نہیں ٹر جان جے کوار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگو کنے درد وڈوڑا ایویں بوا کھڑکیا کنے اوڑا ایویں روڑے پانا کاواں لب دیاں نہیں ٹر جان جے کوار تے ماواں لب دیاں نہیں دوست تو اے گل میں جگ تے ازمائیے ماں پیو جیا رشتہ جگ تے نکائیے ماپیاں باجی کوٹھیاں بنگلے سج دیاں نہیں اور جان جے کوار تے ماواں لب دیاں نہیں نرمی کریا کر ماپیاں نالے اور اللہ دا قرآن اس بات دا حکم فرما رہی ہے اللہ فرماندے نے فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما اللہ کو اکبر اللہ فرمایا انہاں نوں چھڑکنا نہیں انہاں نوں اف تک نہیں کہنا آخری گل کراں اپنی بات ختم کراں لوگوں نرمی کریا کرو بہناں نالے نرمی کریا کرو بھراواں نالے نرمی کریا کرو بچیاں نالے نرمی کریا کرو گھر والیاں نالے اللہ کو اکبر اللہ با موضوع لمبے لیکن میں اپنی بات کرنا چاہنا ایک دن میرے پیغمبر تشریف فرما نے ایک نوجوان آئے میرے پیغمبر علیہ السلام نو آ کر کے کہندا سونیا باپ میرے تے میری اجازت تو بغیر میرے پیسے استعمال کر لیں دے باپ میرے تے میری اجازت تو بغیر میرے پیسے خرچ کر لیں دے اللہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابیہ جا اس نوجوان دے بزرگانوں بلا کر کے لیا میرے پیغمبر دا صحابی چلدا چلدا انہاں دے دروازے تے پہنچیا دستک دیتی بزرگ باہر نکلے نے صحابی کہندے نے بابا جی تانوں نبی پاک بلاندے پے نے تواڈے بیٹے نے نبی پاک دے کے تواڈیاں شکایتاں لگائیاں نے این کر کے باپ دا دل دکھیا نہ آئے میرے بیٹے نے نبی پاک دے کے جا کے پتہ نہیں کی میریاں شکایتاں لگائیاں نے این کر کے کروں چل داری ہے نالے دلی دل جندر اپنے دکھ دا دار اشار دے شکل دے اندر کر داری ہے ادھر جناب چلدا چلدا میرے پیغمبر دے کول پہنچیا نا رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے ویکھیا بزرگ پریشان کم دے آپ فرماندے نے بزرگو پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں میں تواڈا مسئلہ باپ دے اندر حل کراں گا پہلے اپنا دکھ دسو نا جڑا تسی رستے دے اندر آندیاں اپنے دل دے اندر اشعار پڑھے نے تے بزرگ کہندا سونیا تانوں کیویں پتہ چلیا او اشعار تے میں اپنی زبان تے بھی نہیں لے کے آیا میرے پیغمبر
فرماندے نے بابا جی مینوں اللہ تعالی نے وحی دے ذریعے تیرے دکھ دا دس دیتے اللہ نے بزرگاں نے آسمان وال چہرہ چکی ہے اور گلا والے دی عباسیہ اللہ دی قسم میری پوری تقریر دا نچوڑ 3-4 منٹاں دے اندر ہے اینڈ آسمان وال بزرگاں نے چہرہ چکی ہے نالے اکھاں چوں آنسو نے تے نالے فرماندے نے اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں جڑیاں گلاں میں اپنی زبان تے نہیں لے کے آیا تو اپنے پیغمبر نو دس دیتیاں نے یہ دے تو پتا چل دے وہ لوگوں باپ ناراض ہو دے اپنی زبان چو گل نام ہی کرے باپ زمین تے ناراض ہو دے عرشوں تے عرشاں والا رب ناراض ہو جام دے اللہ کو اکبر اللہ ماپیاں دا دکھیا دل آسمان تے رب محسوس کر لیں دے علیحدہ بات ہے تو دل دکھا کے کروں باہر نکل جانے تو دل دکھا کے کئی سال کر نہیں بڑھدا اللہ کو اکبر اللہ میرے پیغمبر فرماندے نے بزرگوں سناؤ نہ اپنے دکھ دی داستان میں ہاتھ بن کے عرض کراں گا اپنی قوم دے نوجواناں نو نام ماپیاں تے سختی کریا کرو نام تکے ماریا کرو اپنے باپ نو جس باپ نے تیرے واسطے اپنیاں راتاں دیاں نینداں قربان کیتیاں دفتراں دے اگے چوکیدار بن کے نوکر بن کے ملازم بن کے تیری جناب آرام دا تیرے سکون دا خیال کیتا اج انہوں آرام دی لوڑے تے تو کہنا مار کیوں نہیں جامدا کار کیوں نہیں چھڑ دیندا مگروں کیوں نہیں لے جاندا اللہ دی قسمیں ماپیاں دی قدروں نہ کل پوچھ لو نہیں تے شیر اسلام حافظ محمد یوسف پسوری صاحب حافظہ اللہ تشریف فرما مجاہد اسلام مفتی کفایت اللہ شاکر حافظہ اللہ تشریف فرما پتھو باپ ٹور جائے اللہ دی قسمیں زندگی کے اندر کمیں گھنیرا جام دے زندگی کے اندر کمیں پریشانیاں جام دیاں نے باپ چار پائی تے بیٹھا ہوئے تے کروڑاں دا خمدہ ہے باپ کار دی اندر کام بھی نہ کرے اللہ دی قسم اولاد واسطے بڑا وڈا سخارا خمدہ ہے نہ سختیاں کریا کر اپنے باپ تے اور میں تے محبت تے پیار نل کے اندہ پھرنا دنیا پھر لے باپ دی شفقت وکھریے وکھرے جگ تو لاڈ محبت وکھریے دنیا پھر لے باپ دی شفقت وکھریے وکھرے جگ تو لاڈ محبت وکھریے دنیا پھر لے باپ دی شفقت وکھریے وکھرے جگ تو لاڈ محبت وکھریے باپ دی گلا شیری شیر بڑا دیم دی کنڈ تے تھاپی مار دلیر بڑا دیم دی باپ دی گلا شیری شیر بڑا دیم دی کنڈ تے تھاپی مار دلیر بڑا دیم دی ویر ویران دے دشمن ہو دے تے ویر ویران دیاں باواں باپ سرام دے تاج ویرا تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ مرے شر ننگا ہووے تے ویر مرن کنڈ کھالی ماوا باجی محمد بخشا تے کون کرے رکھوالی تے کپڑا پھٹے تے لگے ترو پا تے دل پھٹے کس سینہ ماپیا باجی محمد بخشا تے کی مرنا کی جینا باپ دی گلا شیری شیر بڑا دیم دی کنڈ تے تاپی
मार दलेर बड़ा देंदी वखरे जग तो लाड मुहब्बत वखरीए वखरे जग तो लाड मुहब्बत वखरीए दुनिया फिर ले बाप दी शफकत वखरीए जग ते केड़ा सानी बाप दी उल्फत दा नबी पाक फरमाया बाप गबूगा जन्नत दा रुतबे रब वधाए इज्जत वखरीए दुनिया फिर ले बाप दी शफकत वखरीए और राग गमा दे साजिद किदों अलाप देने राग गमा दे साजद किदों अलाप देने राग गमा दे पसरूरी किदों अलाप देने सिर ते जिन्ना दे साए सलामत बाप देने इन्ना कोले जग दी दौलत वखरीए दुनिया तेरे ले बाप दी शफकत वखरीए बात लंबी ना हो जाए मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहि सलातो सलाम फरमांदे ने बुजुर्गो जरा अपना दुख ते सुनाओ ना अपने दुख दा इज़हार ते करो जड़ा अशार दी शक्ल दे अंदर कीते इन्हां बुजुर्गां नबी पाक दे सामने अपने दुख दा इज़हार अशार दी शक्ल दे अंदर कीता मेरे पैगंबर सुनदे जांदे ने ते अखां चों आंसू बगांदे जांदे ने बुजुर्गां ने जड़ियां गल्लां कीतियां दो चार बातां करके गल खत्म करां अल्लाह बुजुर्ग कहंदे ने पुत्र मुखातब करके कहंदे ने बेटा जिस दिन तू पैदा होया से उस दिन तो मेरी आजमाइशां शुरू हो गईयां बेटा जिवें जिवें तेरी जिंदगी वादी गई साडियां परेशानियां वादियां गईयां तू रात नूं सौंदा नहीं से साडियां नींदरां खराब हो जांदियां सड़े तू खाना पीना छड़ देंदा सी असी भी खाना पीना छड़ देंदे बेटा तेरियां खुशियां वास्ते दिन रात मेहनतां कीतियां ताकि तू जवान हो जाए बुढ़ापे दे अंदर साडा सहारा बन जाए बेटा हुण तू जवान हो गए असी बुढ़े हो गए तेरे अंदर ताकत आ गई ने असी कमजोर हो गई ते हुण तू साडी इन्नी भी कदर नहीं करदा जिन्नी नौकरां ते गुलामां दी कीती जांदी है मेरे पैगंबर ने सुनिया ना ओ लोगो मेरे पैगंबर कोलों बाप दा दुख बर्दाश्त ना होया उठे मेरे पैगंबर इंज नौजवान दा गिरबान पकड़ लिया रहमत कायनात नाले दा गिरबान पकड़ करके खिलांदे पैने नाले फरमांदे पैने खबरदार अज तो बाद अपने बाप नू को गल कीती तेरे ते भी तेरे बाप दा हक है ते तेरे माल ते भी तेरे बाप दा हक है अल्लाह को अकबर मेरे पैगंबर ने नरमी दा पैगाम दिते और कुरान से बाप दा ऐलान कर रहे फरमाया वाला तस्तविल हसनतु वल सय्या इदफा बिल्लती ही ahsan फाइजल लजी बैनक व बैनहु वदावा का अन्नहु वलियुन गमीम नरमी दा पैगाम मेरे पैगंबर ने दिता जांदा जांदा दाब ते फिक्र दे जावा जींदियां नाल वफावा कर ले मरण तो बाद दुआवा कर ले जींदियां नाल वफावा कर ले मरण तो बाद दुआवा कर ले अल्लाह कर दे रहम इन्हां ते रो रो अर्द सदावा कर ले खून ते पसीना जेड़े तेरे लिए बगा गए मां बाप ने जन्नत दोवें ए पाक नबी फरमा गए खिदमत कीती जिन्ना जन्नता ने पा गए मां बाप ने जन्नत दोवें ए पाक अल्लाह ताला जिन्ना दे जिंदा ने कदर करम दी तौफीक अता फरमाए और जिन्ना दे टुर गए अल्लाह जन्नत दे अंदर आला मुकाम अता फरमाए साडे भाई
قاری سیف الرحمان توحیدی صاحب انہاں دے سسر محترم اللہ تعالیٰ قاری محمد سرور صاحب نو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے، اور اس گاؤں دے اندر جننے بھی مومن واحد مسلمان اس دنیا تو چلے گئے اللہ تعالیٰ سب دی مغفرت فرمائے، سب دیاں قبراں نو جنت دا باغ بنائے۔ اج دے کانفرنس دی تقریر ہونی بار سٹال لگے اتھو مل جائے گی، احباب اپنے موبائل فون دے اندر پروا سکدے نے۔ آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین۔